اگر بھارت دے وچ مسلماناں دے نال ایہہ سلوک کیتا جاندا اے، تسیں آپے اندازہ کر لو کہ کشمیر دے وچ جیہڑی بھارتی فوج اے، اوہ مسلماناں دا کی حال کردی ہوئی۔ جتھے پولیس دی سرپرستی وچ بدمعاشی تے تشدد معمول بن جائے تے اوہ ایہہ سمجھن چ دیر نہیں لاندے کہ اصل وچ جیہڑی ریاست دی پالیسی اے نا، اوہ کیہڑی اے۔ نریندر مودی دی حکومت ہندوتوا فلسفے تے کم کردی پئی اے، ایہہ ساریاں نوں پتہ اے۔ نریندر مودی پاکستان نوں نقصان پہنچان واسطے ہر طرف توں سازش کردا اے، لیکن افواج پاکستان مودی دا ہر طرف توں منہ توڑ جواب دیندیاں نیں۔ ایہناں دے تاں وچ اوہ چیز چلدی اے نا کہ اگر تمہیں کوئی ایک تھپڑ مارے تو اپنا دوسرا گال آگے کر دینا۔ گاندھی جی کہندے نیں۔ تے ساڈی پاکستان دی فوج جیہڑی اے نا، اوہ اس فلسفے نوں نہیں مندی۔ اوہ کہندی اے کہ لفیڑا ہتھ تک پہنچن دی جرأت ہی کیویں کرے؟ اوہ لفیڑا آن توں پہلاں ہی ہتھ توڑ مروڑ کے تے آ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اس پلیٹ فارم توں اسیں پنجابی دے وچ ہر اس مسئلے نوں اجاگر کریدا اے جیہڑا دنیا نوں وکھاؤنا بہت ضروری اے، اور خاص کر کے اک ایسے ملک نوں شیشہ وکھاؤنا بہت ضروری اے۔ میرے خیال چ ہن تاں شیشہ وکھاؤن دا وی کوئی فائدہ نہیں ہویا، کیونکہ اوہ ہٹ دھرمی تے اینا قائم اے کہ ہندوستان دے وچ بہت ساریاں اقلیتاں رہندیاں نیں۔ پاکستان توں زیادہ اقلیتاں ہندوستان وچ رہندیاں نیں، لیکن اس دے باوجود اوہناں اقلیتاں دے نال کی سلوک کیتا جاندا اے، خاص کر کے بھارت دے وچ مسلماناں تے تشدد یا ایہدا برا سلوک، ایہہ کوئی نویں یا کوئی غیر معمولی گل نہیں ہیگی۔ اور خاص کر کے اک اہم چیز اوہ ایہہ اے کہ نریندر مودی دی حکومت وچ مسلماناں دے مسائل دے وچ مسلسل اضافہ ہویا اے۔ مسلماناں واسطے زندگی پہلے نالوں زیادہ تنگ ہوئی اے۔ اوہناں دی نقل و حرکت جیہڑی اے، اوہ وی کافی حد تک محدود ہو چکی اے۔ اوہ تاں سمجھ لو کہ اک قابض بھارت دے وچ رہ رہے نیں۔ بھارت دے وچ جیہڑی حکومت اے، اوہ ایسی حکومت اے جیہڑی سرکاری سطح تے صرف اور صرف ہندوآں نوں جیہڑا نا اوہ اپنا سمجھدی اے، باقی کسے مذہب توں تعلق رکھن والے لوکاں نوں اپنا نہیں سمجھدی، اور اوہ کسے دوسرے مذہب توں علاوہ جیہڑا نا اوہ دوسرے مذاہب نوں اہمیت بالکل نہیں دیندے، ٹھیک اے۔ آئے دن ہندوآں توں علاوہ جیہڑے باقی مذاہب نیں، اوہناں توں تعلق رکھن والے جنے وی لوک نیں، اوہناں دے نال نامناسب سلوک کیتا جاندا اے اور نامناسب سلوک دے بہت سارے واقعات پیش آندے نیں اور تسیں سارے اوہ نامناسب واقعات یوٹیوب تے ویکھدے وی ہو۔ جنونی ہندوآں نے مسلماناں دے نال برے سلوک تے تشدد دی اک مثال نہیں، بلکہ ایہہ واقعہ نہیں، بلکہ ایہہ لکھوں واقعات نیں۔ کوئی اک مثال نہیں ہیگی ایہدی، تسیں مثالاں دیکھ سکدے ہو ایہدیاں بہت ساریاں۔ ایہہ جیہڑے ہندو نیں، ایہناں دی معمولی جیہی کارروائی ایہہ اے کہ مسلماناں نوں نشانہ بنانا اے، اذیت پہنچانا اے۔ اوہناں دے مذہب دے وچ اک ایہہ ضروری حصہ بن گیا اے کہ مسلماناں تے تشدد کرنا ایہناں دا مذہبی فریضہ اے اور ایہہ اپنا مذہبی فریضہ سمجھ کے اس چیز نوں انجام دیندے نیں۔ اور ایداں کرن والیاں نوں کدی وی نشان عبرت نہیں بنایا گیا، بلکہ اوہناں نوں قانونی تحفظ وی فراہم کیتا جاندا اے، جیہڑا ہندوستان دے وچ مسلماناں تے تشدد کردے۔ اگر بھارت دے وچ مسلماناں دے نال ایہہ سلوک کیتا جاندا اے، تسیں آپے اندازہ کر لو کہ کشمیر دے وچ جیہڑی بھارتی فوج اے، اوہ مسلماناں دا کی حال کردی ہوئے گی۔ تاں سوچ کے، تصور کر کے رونگٹے کھڑے ہو جاندے۔ جتھے ہر طرف فوج ہی فوج اے، اوتھے کنا ظلم ہوندا ہوئے گا۔ بھارت پاکستان دے وچ دہشت گردی جیہڑا نا اوہ کرن والیاں نوں مالی معاونت وی فراہم کردا اے، ٹھیک اے، تاکہ پاکستان دے وچ مختلف جگہ تے دہشت گردی کیتی جاوے۔ اوہ پاکستان دے وچ پلانٹڈ واقعات تے سیاست کردا اے۔ پاکستان نوں مسائل دے وچ جیہڑا نا اوہ الجھان واسطے اوہ سوشل میڈیا تے مختلف تے جھوٹے ٹرینڈز وی چلاندا اے۔ تے تصویر دا دوسرا رخ ایہہ اے کہ بھارت دے وچ ہندوآں توں علاوہ کسے وی مذہب توں تعلق رکھن والا کوئی وی شخص خود نوں محفوظ نہیں تصور کردا۔ جے کردا اے تے میری ایہہ ویڈیو تھلے تسیں کمنٹ کر دیو، ٹھیک اے۔ جتھے پولیس دی سرپرستی وچ بدمعاشی تے تشدد معمول بن جائے تے اوہ ایہہ سمجھن چ دیر نہیں لاندے کہ اصل وچ جیہڑی ریاست دی پالیسی اے نا، اوہ کیہڑی اے۔ نریندر مودی دی حکومت ہندوتوا فلسفے تے کم کردی پئی اے، ایہہ ساریاں نوں پتہ اے۔ بھارت دا سب توں وڈا ہدف لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والے نیں۔ نریندر مودی پاکستان نوں نقصان پہنچان واسطے ہر طرف توں سازش کردا اے، ہر طرف توں۔ لیکن افواج پاکستان مودی دا ہر طرف توں منہ توڑ جواب دیندیاں نیں۔ اچھا، ایہناں دے تاں وچ اوہ چیز چلدی اے نا کہ اگر تمہیں کوئی ایک تھپڑ مارے تو اپنا دوسرا گال آگے کر دینا، ہیں؟ اوہ گاندھی جی کہندے نیں۔ تے ساڈی پاکستان دی فوج جیہڑی اے نا، اوہ اس فلسفے نوں نہیں مندی۔ اوہ کہندی اے کہ لفیڑا ہتھ تک پہنچن دی جرأت ہی کیویں کرے؟ اوہ لفیڑا آن توں پہلے ہی ہتھ توڑ مروڑ کے تے اوہ گیا جی۔ سمجھ تے تسیں گئے ہووگے ویسے کہ کدھر نوں گیا، ٹھیک اے۔ بہرحال پاکستان مودی دی جیہڑا نا اوہ ہر سازش بے نقاب کرے گا اور اوہنوں منہ توڑ جواب دیندا رہے گا۔ افغانستان دے ذریعے ایہناں نے گزشتہ چند سالاں دے وچ جنا فساد پھیلایا اے نا، اوہ کسے توں ڈھکیا چھپیا نئیں ہیگا۔ دنیا دے جیہڑا نا ضمیر نوں جھنجھوڑن واسطے نا کافی اے۔ بھارت دا شمار منی لانڈرنگ، دہشت گرداں دی مالی معاونت کرن والے بہت وڈے وڈے ملکاں چ ہوندا اے۔ تے ویسے کہندے جی اسیں بڑے پاک صاف آں۔ ایہناں دے باقاعدہ ثبوت وی موجود نیں، لیکن حقائق جانن دے باوجود دنیا کوئی کارروائی نئیں کردی۔ بھارت دے وچ اقلیتاں تے جیہڑا تشدد ودھدا پیا اے، اوہ واقعات انسانی حقوق دیاں تنظیماں واسطے وی اک بہت وڈا چیلنج اے، لیکن اکھاں بند کر کے بیٹھے نیں سارے۔ بھارت دے وچ انسانی حقوق دی ودھدی ہوئی خلاف ورزی اور نریندر مودی دی ہر جگہ تے اگ تے خون دے وچ کھیلیا ہویا جیہڑا کھیل اے نا، ایہہ پالیسی ایہدے وچ ای مصروف اے۔ بھارتی مسلماناں نوں آزادی دا جیون دا پورا حق ہونا چاہیدا اے۔ کسے ہندو نوں ایہہ حق نئیں ہونا چاہیدا کہ اوہ اکثریت ہون دا فائدہ چک کے مسلماناں تے تشدد کرے تے اوہناں نوں ایہہ آکھے کہ جی تہاڈا ملک تاں پاکستان اے، تسیں پاکستان چلے جاؤ۔ ایہہ مشورے دیندا ہووے، ٹھیک اے۔ بھارت تے کشمیر وچ مسلماناں تے ہون والے تشدد دی روک تھام واسطے اسیں ایہی کہواں گے کہ ایہناں تے جیہڑے اقدامات نیں، ایہہ چکنے چاہیدے نیں اور ایہہ عالمی اداریاں نوں اپنی ذمہ داری سمجھنا چاہیدا اے۔ اسیں ہمیشہ بھارت دا جیہڑا چہرہ اوہ بے نقاب کردے رہاں گے تہاڈے سامنے، ٹھیک اے۔ ہن تک مینوں دیو اجازت، تہاڈے نال ملاقات ہوئے گی ہن اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔